بسم اللہ الرحمن الرحیم لا تقنطوا من رحمت اللہ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اٹھ فریدا جاگتے دے جھاڑو مسیح اٹھ فریدا جاگتے دے جھاڑو سویرے مسیح تو ندر کرے تیرا رب جاگے تیری ڈاڈے لال فرید ادھی رات ویلے من دریا تے مچھیاں پیاں مارن دھڑیاں قدرت والا جال پیوں نے آنکھوں دیاں اڑیاں کوئی دبرے کوئی ملیاں تے کوئی پڑیاں فضل شاہ جن مان کرے دیا دریا مانا او بازار وکھان دیا کھڑیاں درو شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید بھائیو دوستو بزرگو تمہارے سامنے میں اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت مبارکہ دا ٹکڑا تلاوت کیتے ہیں دعا ہے اللہ رب العزت میں آج کو میرا صحیح معنی مفہوم مطلب بیان کرن دی توفیق عطا فرمائے ان کے بعد اللہ رب العزت تمہاروں اور میرے صحیح معنی قرآن مجید اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت دے اوتے عمل دی توفیق عطا فرمائے اللہ رب العزت توڑا میرا مہربانا نجات دا ذریعہ بناویں بخشش دا ذریعہ بناویں اپنی رضا دا ذریعہ بناویں اللہ رب العزت توڑے میرے واسطے ای مجلس دے وچ باونا سونا چھڑاونا پر میرے واسطے اللہ باعث رحمت برکت فرمائے جڑی میں آیت مبارکہ تلاوت کی اللہ رب العزت کی آیت مبارکہ دے اندر گناہگار انسان کو اللہ نے تسلی دی ہے تسلی دی ہے اللہ نے تسلی دی ہے
गुनाहगार मैं भी हाँ गुनाहगार तू भी है अल्लाह की धरती दे नबियों के बाद कोई दम मार के नहीं आ सकता जो मैं गुनाहगार नहीं लेकिन अल्लाह रब्बुल इज्जत ने इतने शान वाले खुदा मकाम वाले खुदा मेरे रब्बे करीम ने गुनाहगारों को खिताब फरमाए और गुनाहगार को तसल्ली खुद रब्बे करीम ने आप अता फरमाई है। फरमाया कि ना होवे के गुनाह कोई थी वजह गलती थी वजह इंसान अपने कर्मों को फिसल वजह बल एक उम्मीद न ला पावे कि हुन मेरी बख्शिश न थी से मैं हुन मस्जिद न वजा नमाज न पढ़ा रोजा न रखा तिलावत न करा किस वास्ते मैं करा मेरे गुरु का गुनाह थी कि अल्लाह रब्बुल इज्जत फरमाते मायूस थी ते मेरा दरवाजा न छोड़ी जेरे मेरे भी हमसे जितना गुनाह गिनते हमसे सच्ची ते पक्की माफी मंगण तौबा करन तेरा काम है ते तेरे गुनाह को मिटा देना मैं रब्बे करीम का काम है। ए नहीं कि बंदा गुनाह जो ते दिलेर थे वदा आवे ए नहीं कि बंदा जान को ते गुनाह वदा करे इंसान भूल वेंदे बड़े बड़े लोग भूल के खतावां थी गए फरमाया अगर खता थी गई इंसान कमजोर है तो अल्लाह फरमाए ला तकनतु मिन रहमतिल्लाह फरमाया मैं रब दी रहमत को मायूस न थी ना उम्मीद न थी तेरे गुनाह जितना भी है मैं रब दी रहमत है कतरा आप याद तेरे सारे गुनाह दी रब करीम धुलाई कर फरमाए तौबा गुनाह दी धुलाई दा जरिया है ए तौबा दे नाल गुनाह दी सफाई थी दी है पानी दे नाल कपड़ा साफ थी दे पानी दे नाल गंदगी साफ थी दी है पानी दे नाल बर्तन साफ थी दे पानी दे नाल प्लेटां साफ थी दे पानी दे नाल मुंगरियां साफ थी दे पानी दे नाल घर दे बर्तन साफ थी दे पानी दे नाल बंदे दा बदन साफ थी दे फरमाया कि पानी दे नाल तेरे बदन दी मैल कचरा लांदी है तौबा दे नाल
مثالاں سونیاں امام الانبیاء آمنہ دے نال توڑے میرے نبی فرمائے نال فرمایا میرے صحابہ اے دسو اگر کوئی بندہ سفر کرے دا پیاوے سفر کرے دیے بندہ جنگلاں دے پہاڑاں دے اندر پہنچ ونے بندہ سواری جو تے سوار ہوئے تے ہوں سواری دے کھاون دا سامان بھی موجود ہے ایندے پیون دا سامان بھی موجود ہے جلدیاں بندہ جنگل دے اندر پہنچے آدھے میں تھوڑی دیر واسطے کیلولا کر گنا تھوڑی دیر واسطے آرام کر گنا تھوڑی دیر واسطے میں لیٹ ہوئیاں سونے نبی میرے بندہ جنگل دے اندر پہاڑاں دے اندر اے بندہ سونے دے آنکھ لگ دیے آنکھ جلوے کھل دیے دے فرمایا سواری دی موجود کنی کھاون پیون دا سامان دا موجود کوئی نہیں ہے سونے نبی فرمایا دسو بندہ کتنا پریشان تھی سے جی سواری بھی گم تھی ونجے کھاون پیون دا سامان بھی گم تھی ونجے صحابہ کرام عرض کرن سیاں ہوتا بڑا پریشان ہو سے ہوتا بڑا حیران تھی اکڑا ہو سے توڑے میرے نبی آمنہ دلال فرمائے اچھا اے دسو ملائیو بندائی دیں بیٹے دی آنکھ لگ ونجے ون آنکھو کھلے دیکھے سواری بھی آئی کھڑی ہوئے کھاون پیون دا سامان بھی موجود ہوئے سواری گم تھی ونجے سواری ڈول ونجے ولا جو دیکھے یا سواری بھی آئی کھڑی ہے اتے کھاون پیون دا سامان بھی موجود ہے اے دسو میں محمد یارو بندہ کتنا خوشی سے سیدہ بڑا خوشی سے بلکہ اللہ دے نبی فرمایا او خوشی دے اندر اینا کھڑا کرے او آکھنا نہیں چاہیے اللہ دا شکر نہیں ادا کرنا چاہیے اللہ سیاں کہیں مہربانی کیجیے میں تیرا بندہ ہاں تے تو میرا رب ہے لیکن اللہ دے نبی فرمایا یہ خوشی دے اندر آ دے اللہ کو اللہ سیاں میں تیرا رب ہاں تے تو میرا بندہ ہے لیکن یہ خوشی دے اندر الفاظ ہوندے بدل وینا سونے نبی فرمایا سمجھ ویلے ای بندے کو سواری ملو جے کھاون پیون دا سامان ملو جے جتنا ای بندہ جنگل دے پہاڑاں دے اندر خوش تھی رہے آمنہ دے نال فرمایا میرے ویلے گناہگار بندہ رب دے دروازے تے آوے میرا رب ہی کوئی زیادہ گناہگار تے خوش تھی دے ہی کوئی اللہ زیادہ گناہگار تے خوش تھی دے اللہ قرآن مجید دے اندر فرمایا تقنطوا من رحمت اللہ اللہ فرماتے میری رحمت کو نہ امید نہ تھی پریشان نہ تھی میں رب دے دروازے تے آویں 50 سال دا گناہگاری 40 سال دا گناہگاری 30 سال دا گناہگاری گناہ ہند قبر جنامی قبر اوکی تھی بندی جتنا سارے دا گناہگار ہے فرمایا ٹر کے میں رب دے دروازے تے آویں میں اللہ دے دروازے تے آویں آتے کہانی دا کڈ تے میں اللہ کو معافی مانگ تیرے معافی منگن دی دیر میں رب دے معاف کرن دی دیر یعنی تو معافی منگدا ویسے میں رب معاف کریندا ویسا تو جھولی دیندا ویسے میں رب جھولی بھریندا ویسا تو منگدا ویسے میں دیندا ویسا معافی منگن تیرا کم ہے تیرے گناہ کو مٹا تے جنت دا وارث بنا دے میرے رب کریم دا کم ہے اللہ اکبر کبیرہ تھی گئی سارے غلطیاں تھی نا لیکن اللہ فرمائے دو مضبوط نہ تھی دو پکا نہ رہے غلطی تھی گئی کوئی گال گانی جب میں رب دے دروازے تے آنا پن سے میں رب کروں معافی منگنی پن سے میں رب دی بارگاہ دے اندر التجا کرنی پن سے میں جتنی بڑے بڑے گناہگار اللہ دی دھرتی دے ہوتے آئے بڑے بڑے سیاہگار اللہ دی دھرتی دے ہوتے آئے جس میں رب دے دروازے
الصلاۃ والسلام دے دور دے اندر فرمائے کہ بندہ ہے جڑا گناہگار ہے اون دی زندگی گناہ دے اندر گزردی پئی ہے گناہ دی دل دے اندر پھس گئے اون سارے لوگ بستی والے علاقے والے پریشان ہیں آدھے یار گناہگار بندہ ہے اے گناہگار بندہ ہے فرمائے میرے ماں سارے بستی دے علاقے والے سارے رشتہ دار بھیڑی دے میرا ابا دے اماں سارے کنبے قبیلے والے سارے بستی دے برادری والے کٹھے دے آگے جا کر لگن یار این بندے کو ابا بستی میں جو گڑے دے آئے علاقے دے جو گڑے دے آئے اے بڑا گناہگار بندہ ہے اے دیوارے تے گناہ پہ کرے دے ہر دیوار گناہ پہ کرے دے سارے لائیو مشورہ دیگے مشورہ کرتے اس گناہگار بندے کو فرمایا گھر کو باہر کر چھوڑے دے اور گھر کو باہر نکلا دے بستی دے علاقے کو باہر نکلا دے جلدیاں جنگلے دے پہاڑ دے اندر تیرا لالے دے اور بستی دے علاقے والے گھر دے اندر میاں ہونے دے جنگل دے اندر پہاڑ دے اندر اپنا بسیرا پیا کرے دے پردیسی دی زندگی کا گزرے دے وقت گزرتا رہے گزرتا رہے گزرتا رہے انہوں تے موت آن لگی اللہ اکبر کبیرہ جس میں موت آن لگی ہے تے اللہ دی بارگاہ دے اندر رومن لگیا دے اللہ میں تے گناہگار انسان ربا میرے واسطے ابے دا دروازہ بند تھی گئے میرے واسطے اماں دا دروازہ بند تھی گئے بیوی گرامی دے دروازے بند تھی گئے رشتے داریں دے دروازے بند تھی گئے ربا کیا تیرا دروازہ بھی کھلا ہے یا تیرا دروازہ بھی بند تھی گئے ربا ابے دا دروازہ اماں دا دروازہ بیوی گرامی دا دروازہ مخلوق دے دروازے بند تھی گئے خالقہ کیا تیرا دروازہ کھلا ہے یا تیرا دروازہ بند تھی گئے اللہ واقعی مجرمہ واقعی گناہگارہ اللہ تم یا کوتا ہے میرے گناہ ہو گیا اللہ میں گال دا اعتراف کرے دا اللہ میں گال مانے دا میرے گناہ غلطیاں تھی کہ ان مخلوق دے دروازے دا بند دینا کیا خالق کا تیرا دروازہ بھی بند ہے اللہ فرمائے نہیں ہوئی وہ دروازہ تے ہمیں 100 سال دا گناہگار بھی آونجے ہمیں 200 سال دا گناہگار بھی آونجے فرمائے ابا آمن دے وے یا آمن نہ آمن دے وے ابا آمن دے وے یا نہ آمن دے وے فرمائے یہ دروازہ تے رات بہت کھلا ہے دن بہت کھلا ہے بھگنے والے آئیں تو میں رب دا دروازہ کھلا جھوٹی والے آئیں تو میں رب دا دروازہ کھلا رات کو آؤں تو میں رب دا دروازہ کھلا دن کو آؤں تو میں رب دا دروازہ کھلا اللہ رب العزت فرمائے تیرے آمن دی دے رے تیری معافی منگن دی دے رے جگلاتے پہاڑ دے اندر ڈھونڈ فرمایا رو رو کے اللہ دی بارگاہ دے اندر انتظار کر دے اللہ مہربانی فرما میں کو معاف کر دے اللہ مہربانی فرما میں کو معاف کر دے جو اندھو تے موت آگئی موت پھیلا بھی جگے میاں موت تے دو تے بھی آونی ہے موت میں دو تے بھی آونی ہے موت نمازی تے آونی ہے موت غیر نمازی تے آونی ہے موت بڑھڑے تے آونی ہے موت نوجوان تے آونی ہے اگر اپنی زندگی اللہ دے حکم دے مطابق گزارے والی موت آونی جلا دینا فرمانی دے اندر گزارے والی موت آونی ہے جوان دے ہوتے موت آگئی ہے روندیاں نیر وہے دیا ہی حالت کے اندر موت آگئی ہے جوان دی روح پروار کر گئے اللہ رب العزت فرمائے دینا اللہ رب العزت فرمائے جبرائیل کی رب جلیل واج میرے نبی موسیٰ کلیم نے بول میرے نبی موسیٰ کلیم کو آگا فلا جگلہ دے پاڑا دے اندر میں اللہ دے کو ولی فون دی گئے میں اللہ دے دوت فون دی گئے میرا نبی بنیوں گا جنازہ پڑھو بلکہ میرا نبی اعلان فرما دو جڑا ہوں میرے اللہ دے ولی دا جنازہ پڑھ سے میں اللہ ہوں دے بھی گناہ معاف فرما دے سا میں اللہ ہوں دے بھی بخشش فرما دے سا میں اللہ ہوں دے گناہ جو تے بھی لکیر پھیر چھوڑے سا
اللہ دے دوست دا جنازہ پڑھے میں اللہ ہندے بھی گناہ معاف فرما دیتا اور اللہ دے نبی موسیٰ علیہ السلام اور اللہ دے نبی دی قوم سارے تیاری دے کرے دن بنو اللہ دے ولی دا جنازہ پڑھو نیک انسان دا جنازہ پڑھو سارے تیاری کر چل دیا مقام دو تے پہنچ گنا جتنے بندے دو تے موت ہی پئی ہے سارے مسجد کے علاقے والے دے دینا دیکھ دیا دن اللہ دے نبی تو وہ بندہ ہے ایک مسجد کے علاقے میں جو کاڑی چھوڑیا سے یہ تو وہ بندہ ہے ایک گناہگار سمندیا سے اس ساتھ وہی دا جنازہ پڑھو اللہ دے نبی فرماندنا اے میرا آڈر نہیں میرے پیدا کرنے والے پروردگار خدا دا آڈر ہے میں نہیں پیادا میں آپ کو نہیں پیادا میرے رب نے آگے اللہ دے نبی بندہ دے گناہگارا سارے نفرت کرنے آسے تو سادے میں جنازہ پڑھو اللہ دے نبی فرمائے جنازہ پڑھنا کم سے اے جانے